ਗੁਜਰ ਸਾਹਿਬ ਮੈਨੂੰ ਫੋਨ ਕਰਕੇ ਕਹਿਣ ਲੱਗੇ ਆਸੀ ਸਾਹਿਬ ਸਾਨੂੰ ਅੱਜ ਕੁਝ ਨਾ ਬਾਬਿਆਂ ਦੇ ਦਰਬਾਰਾਂ ਦੀ ਸੈਰ ਕਰਾਇਆ ਜੇ। ਚਲੋ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਥੋੜੀ ਜਿਹੀ ਸੈਰ ਕਰਾਵਾਂ ਬਾਬਿਆਂ ਦੇ ਦਰਬਾਰਾਂ ਦੀ। ਗੋਲੜੇ ਦਾ ਤਾਜਦਾਰ ਤੇ ਚਿਸ਼ਤੀਆਂ ਦਾ ਇਮਾਮ حضرت پیر سید مہر علی شاہ صاحب گولڑوی چشتی نظامی سیالوی رحمت اللہ علیہ آپ دے دورے گجرات شہر دے اندر ایک ڈاکو گزرے ادھر نام سی گامو ڈاکو اتنا مشہور ڈاکو سی کہ شام علیہ اعلان کر دیندہ سی کہ اج فلان چودری دے گھر میں ڈاکا مارن جانا ہے جیڑا روک سکتا روک لوے گاموں ڈاکو ایک دن راول پنڈی دے بازار چو گزر رہا تھے او دی نظر حضرت پیر مہر علی شاہ صاحب دے چہرے تے پہ گئی اچھا ولی بھی ہوئے سید بھی ہوئے عالم بھی ہوئے الذین اذا رؤوا ذکر اللہ او جنہاں نو ویکھیا خدا ہی یاد آ جائے۔ گاموں نو خیال آیا شاہ جی بڑے سونے بابے نے تے پیر بڑے سونے نے تے ہوئے نا تے مرید ہی نہ ہو جاواں اگے ہو کے تے بابا جی دے ہاتھ رکھ کے کہنے لگا بابا جی مینوں مرید نہیں بنا لیندے۔ پیر مہر علی شاہ صاحب ویکھ کے فرمان لگے تیرا نام کدھرے گاموں تے نہیں؟ کہندا جی بابا جی میرا نام گاموں ہے۔ فرمایا گاموں جے مرید ہون آ ہی گئے ہیں تے یاد رکھی جے پیراں دے مرید ہو جائیے نا تے پھر پیراں دے آکھے لگنا پیندا ہی۔ کئی بیلی مرید پتہ کیوں ہون واسطے ہوندے نے او کہندے نے جی میں اس واسطے مرید ہویا کہ میری مجھ اگے 2 کلو دن دی ہے ہون دے 10 کلو ہے نا۔ اور شاہ جی منڈا جا رہا ایڈا شاپر انہیں اٹھایا تے اٹھا کے لے کے جا رہا میں نے صبح پوچھے میں کہ کدھر بھائی کہندہ پیران دا میلہ ہے تے میں ایک اچھے چاول نہ 5 کلو لنگر چے حصہ پان چلے او شام ویلے میں نے ملیا تے انہیں ایڈا شاپر چکے میں کہے کی کہندہ لنگر لے کے آیا ادھروں کچے لے جاندے نے ادھروں پکے لے ہوندے نے کئیاں دیاں پیریاں مریدیاں ہی نہیں بار کہ لنگر لے جاؤ تے لنگر لے آؤ پر نہیں میں تینوں دساں پیران دے بارگاہ کیوں آئی دے وجہ کی مولانا روم رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ بابا جی سن تے بکریاں چال دے سن جنگل وچ اللہ دے ولی سن جمعے دی اذان دی آواز آنی نا تے آپ نے بکریاں کٹھیاں کر کے نا اس طرح کر کے بکریاں دے ارد گرد دائرہ لگا دینا تے لکیر لگا کے تے آپ نے جمعہ پڑھن چلے جانا جب جمعہ پڑھ کے واپس آنا تے بکریاں دائرے دے اندر بیٹھیاں ہونیاں تے شیر دائرے دے باہر بیٹھا ہونا نہ شیر دائرے دے اندر جا رہے ہیں تے نہ بکریاں دائرے دے باہر آ رہی ہیں۔ آپ فرما دینے جدو مرشد دی بارگاہ چ جائیے نا تے مرشد بھی اپنی نگاہ نال ایک طریقت شریعت دی لکیر اپنے مرید ارد گرد لگا دیندا ہے نہ شیطان گناہ کراون اندر جا سکدا ہے تے نہ نفس گناہ کراون باہر آ سکدا ہے۔ آئے مرشد دی بارگاہ چ جاون دی وجہ نہ شیطان تیرے قریب آ سکتا ہے نہ نفس تینوں گناہ دے قریب لے کے جا سکتا ہے۔ یاد رکھیا جے مرشد ایمان دا رکھا ہوندا ہے مرشد ایمان دا پہرے دار تے رکھا ہوندا ہے۔ او کوئی آجڑی بکریاں پہچارے نا تے اثر دی نماز دا ویلا تے ایک بکری اجڑ وچوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو گئی او بکری کی وچھڑ گئی تے پیچھے بگیاڑ لگ گیا تے بکری ڈردی دور چلی گئی تے بگیاڑ بھی پیچھے دوڑ رہا۔ اچانک بکری نے ڈر کے ایک اونچی جگہ تو چھلانگ لگائی تے نیچے دلدل سی تے بکری دلدل وچ پھس گئی پیچھے بگیاڑ نے بھی چھلانگ لگائی تے او بھی دلدل وچ پھس گیا تے بگیاڑ روے تے بکری ہسے۔ بگیاڑ بکری والے ویکھ کے کہنے لگا ڈب کے تو بھی مر چلی ہے تو ڈب کے میں بھی مر چلیا میں رونا تو کیوں ہنسنی ہے تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج والے ویکھ بگیاڑ نے سورج والے ویکھیا تے کہنے لگا سورج پہ ڈوبدا ہے تے شام پہ پیندی ہے تے ادھے وچ ہسن والی گل کیڑی ہے بکری کہنے لگی تھوڑی دیر دے بعد سورج ڈوب جانا ہے شام آ جانی اندھیرا چھا جانا ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے کر جانا ہے انہیں باڑے سے جا کے بکریاں گننی آنے بچ میں نہیں آنا میرے مالک نہ میریاں فکرہ لگ جانی آنے انہیں میں نو ڈھونڈنے آ جانا ہے تے مالک نے میں نو ڈھونڈ کے کٹ کے لے جانا ہے تے میں ہس نہیں ہوں تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں
علی شاہ صاحب رحمت اللہ علیہ فرمان لگے گاموں جدو پیرہ دے مرید ہو جائیے تے آنکھیں لگنا پہندہ ہی انہیں انج کر کے ہاتھ چھڑا لیا کہنے لگا بابا جی نماز آنکھوں گے پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة دے دیواں گا آج چوری میں نہیں جو چھڑنی کیونکہ عادتہ پہیاں جاندیاں پاویں ہون چنگیاں تے پاویں ہون مندیاں انڈیا دا شہر رامپور اتھے اللہ دے ولی گزرے نے حضرت عبداللہ قادری رحمت اللہ علیہ آپ مسجد بنوارے رامپور دے اندر شام نو مسجد بنا کے جدو مزدورہ نے مزدوری لینا آنا نا تے حضرت بابا جی عبداللہ قادری نے اپنے مسلح تھلے پیسے دینے ایک مزدور نو خیال آیا کہ لگتا بابے نے مسلح تھلے کو خزانہ ہی دفن کیتا ہے تے ہووے نا تے میں کوئی ایک خزانہ ہی نہ ڈھونڈ لما شام نو جدو سارے چلے گئے تو مزدور رات نو آیا مسلح اٹھا کے تے زمین کھودنی شروع کر دیتی ساری رات کھود دریا پانی نکل آیا خزانہ نہ نکلیا فجری ویلے دی اذان ہوئی انہیں زمین برابر کی تھی مسلح بچھا کے دوڑ گیا اگلے دن جدو مزدور پھر مزدوری کر کے مزدوری لین آئے نا تے حضرت عبداللہ قادری پھر مسلح تھلے پیسے دے جاون او مزدور آیا تے آپ نے انہوں ڈبل دیاڑی دیتی وہ کہنے لگا بابا جی میں دیاڑی سنگل لگائیے پیسے ڈبل دیں دے فرمایا تو رات بھی تے لاندہ رہے ہیں عادتہ پہیاں جاندیاں جنہاں نو عادت پئی ہوئے تساں ویکھے ہو مسیح تو پکھے لا کے لا جاندے ہے نا جتی بیگانی پا کے لا جاندے حالانکہ گناہیں اور شدید گناہیں قیامت نو پوچھ ہو جانی میری ملت نوجوانوں حضرت پیر میر علی شاہ صاحب نو کہنے لگا بابا جی چوری میں نہیں جے چھڑنی انج ساڈے بابے جدو چھڑاواں تے آؤں نا حافظ صاحب میرے کانے چکے گل کر کے گئے تھے یقین کرو میرا سائیاں نے دروازہ کھول دیتا ادھر دا تاجدار شرکپور شریف تاجدار نقش بندیت میاں شیر ربانی حضرت میاں شیر محمد شرکپوری رحمت اللہ علیہ مسلح تے اثر دی نماز پڑھ کے بیٹھے تے آپ دا مرید اپنا پتر لے کے آیا تے کہنے لگا بابا جی میرے پتر دا نام فتح محمد حافظ قرآن پر نماز نہیں پڑھ دا انہوں سمجھاؤ میاں صاحب فرمان لگے پتر فتح محمد نماز کیوں نہیں پڑھ دا کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگدا میرا نماز دل نہیں لگدا حضرت مفتی احمد یار خنیمی گجراتی فرماتے ہیں کہ میں حضرت محدث سے کچھ چھوچوی نو بچپن چ پوچھیا کہ حضور میں نماز پڑھنا میں نو مزہ نہیں آندا آپ فرماتے پڑھدا ہے نا عرض کیتی پڑھنا پر مزہ نہیں آندا فرماتے ہیں تینوں تے ڈبل ثواب ہوندا ہے حضور کیویں فرمایا جنوں مزہ آندا او تے مزے لئی پڑھدا ہے تینوں مزہ نہیں آندا پھر بھی پڑھی جانا تو تے رب لئی پڑھنا وڈے لوگاں دیاں گلاں وڈیاں ہوندیاں میاں شیر ربانی فرمان لگے فتح محمد نماز کیوں نہیں پڑھتا کہنے لگا بابا جی میرا نماز دل نہیں لگتا آپ نے اپنی شہادت دی انگلی دے دل دے مقام پہ رکھی تے فرمان لگے جا دل لگیا کرے گا پھر انج دل لگیا انج دل لگیا اثر دی نیت کر کے کھلاندا مغربی ہو جاتی ہے عشاء دی نیت کر کے کھلاندا فجر ہو جاتی ہے ساڈے بابے موڑن تے نال ہی گل سنا دے مانی پور دی حضرت پیر جماعت علی شاہ صاحب دے کول آپ دا مرید اپنا پتر لے کے آیا کہنے لگا حضور ایک سکھنی پہ عاشق ہو گیا ہے یہ رات نو ملن جاندے نو سمجھاؤ پیر جماعت علی شاہ فرمان لگے پتر نبی پاک دا امتی ہیں قیامت نو حضور نو کیڑا منہ وکھانا ہے پتر انج نہ کریا کر اگلے دنوں پھر آ گیا کہنے لگا بابا جی یہ منع نہیں ہویا پھر گیا سی آپ نے پھر منع کیتا وہ تیسرے دن پھر آ گیا کہنے لگا بابا جی میرے پتر نو سمجھاؤ یہ منع نہیں ہوندا یہ گناہ کردا ہے تے آپ فرمان لگے اوے پترا او تو گناہ چھڑنا کہ نہیں کہندا بابا جی میرے کول چھٹدا نہیں تے آپ اس طرح کر کے نا غصے چ تے اپنا کپڑا کندھے تے رکھ کے اٹھ کے کھلو کے فرمان لگے لے اج تو بعد تو مینوں گناہ کر کے وکھاویں یا تو گناہ چھڑے گا یا میں فقیری چھڑ دیواں گا تو مینوں گناہ کر کے تے وکھاویں اور سکھنی نو ملن گیا تے ویکھیا تے دروازے چ ایک سکھ نا بندوق پکڑ کے کھڑا ہے وہ واپس آ گیا اگلے دن گیا تے ویکھیا پھر سکھ بندوق پکڑ کے کھڑا انہیں آکھیا اج تے میں مل کے جانا انہیں تلوار پکڑی تے حملہ کرنے لگا بابے گولی چلا دیتی یہ دوڑے آ کے تے گھر اپنے دروازے تے ڈگیا تے بے ہوش ہو گیا پیو نے چکیا تے پھر پیر جماعت علی شاہ صاحب کو لے آیا تے آ کے کہنے لگا سرکار اے راتی پھر گیا سی تے پیر جماعت علی شاہ فرماتے نے او پترا میرے کو روز سکھ نہیں ہو بڑے آ جاتا
جدو ساڈے بابے موڑن تے آون، جدو ساڈے بابے موڑن تے آون، سنا دے گل بولے نہیں میں کہ میں سنا دے اجے میں تانوں درباراں دی سیر کراون لگا، اجے میں شروع ہویا، یہ پینڈا بھی بڑا لمبا الحمدللہ جے میں شروع ہو گیا تے جدو ساڈے بابے موڑن تے آون تے پتہ پھر چوروں کتب بنا دیندے نے۔ وہ چور آیا سی نا غوث پاک دے دروازے تے آ کے نا تے غوث پاک دی چار پائی دے نیچے چھپ گیا۔ اچھا ہن تسی پوچھو گے آسی صاحب فقیر دے بوئے آیا چور کی لین، اتھو کی لبنا؟ حضرت رابعہ بصری نماز پہیاں پڑھ دیاں، تہجد دی نماز پڑھ دیاں تے چور آ گیا، او ساری کلی وچ پھول کے تے ٹر پیا۔ ادھر آپ نے سلام پھیرا تے چور باہر چلے تے فرما دیا کدھر آیا سا؟ کہنے لگا چوری کرن آیا، کچھ لبا ہی نہیں۔ آپ فرما دیا خالی نہ جاویں فقیر دے بوئے آئے ہیں۔ فرما لگے دو گھڑیاں ٹھہرتے میں ویکھاں تیرے لیے کچھ دیون لی تینوں ہے کہ نہیں میرے بوئے خالی نہ جاویں۔ چور رک گیا، آپ نے فرمایا انج کر جا اندر تے کچھ ویکھ، کچھ نہ کچھ ضرور ملے گا۔ وہ دوبارہ اندر گیا تے سارا کمرہ پھول کے نہ تے ایک لوٹا لے کے آئے تھے، کہنے لگا لوٹا ہی ملیا ہے۔ آپ فرما لگیا نہیں کچھ اور بھی ہوئے گا، میں تینوں کچھ نہ کچھ اج دے کے بھیجنا ہے، دے کے بھیجنا ہے۔ فرما دیا انج کر تو اس لوٹے نہ پانی بھر کے وضو کر تے 2 نفل پڑھ تے میں دیکھنی ہے تینوں کی دے کے بھیجنا ہے۔ چور نو خیال آیا بی بی جان نے خالی نہیں جان دینا، چلو میں انہی دے نفل پڑھ لینا۔ انہیں وضو کیتا تے وضو کر کے 2 رکعت نماز نفل، انہیں پہلی واری نفل نیت کیتے نا، ادھر چور سجدے چ گیا، ادھر بی بی رابعہ بصری بھی سجدے چ آ گئی۔ عرض کر دیا نہیں یا اللہ میرے بوئے آیا کچھ نہیں ملیا، میں تیرے بوئے بھیجی آئی۔ عرض کر دیا نہیں یا اللہ نو خالی نہ جان دیویں۔ نوجوان ادھر چور سجدے چ گیا، اُتے دل دی دنیا بدل گئی، انہوں سجدے چ نہ لطف آیا، ساری رات کو سجدے چ گزر گئی۔ جڑے ویلے فجری ویلے دیاں گانا آئیاں انہیں سجدے چ سر چکیا، سلام پھیر کے روندا ہی ٹر پیا۔ حضرت رابعہ بصری فرماندیاں نے 10 کچھ ملیا آئی، اودی چیخ نکل گئی، آسمان میں انگلی کر کے کہنے لگا مل گیا۔ حضرت رابعہ بصری سجدے چ ڈگ پئیاں، کہنے لگیاں ربا انہوں ایکو سجدے چ مل گئے، مینوں کیوں نہیں ملدا؟ آسمان تو آواز آئی انہوں تیرے صدقے ملیا۔ غوث پاک دی چار پائی دے نیچے چور چھپ گیا۔ اچھا تسی پوچھو گے آسی صاحب انہاں فقیراں دے بوئے تے ہوندا ہی کچھ نہیں تے او کی لانا ہے؟ اصل چ غوث پاک جڑی پگڑی بند سن نا او 70,000 درہم دی سی۔ کتنے؟ ہن مولویاں دی گل آئی، ہن نہ بولیا جی۔ مولوی لے لے نا نویں موٹر سائیکل تے حافظ جی پتہ اے ساڈے پنڈ دے بیلی پتہ کی کہندے نے اے مولوی ساڈے پنڈ آ کے پھٹ گیا ہے نا، نواں سوٹ پا لینا مولوی تے لوگ کہندے نے ویکھو۔ پر سچی گل اے وے مولوی ہونا ہی امیر چاہیے، پتہ کیوں؟ چودھری دی کوٹھی ویکھ کے مولوی دا دل نہ کرے کدے میں بھی چودھری ہوندا، مولوی دی کوٹھی ویکھ کے چودھری آکھے کدے میں بھی مولوی ہوندا، تو کدے میں بھی مولوی تے عالم ہوندا، میرے بھی پتر عالم بنن۔ یاد رکھیو غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ جڑا سوٹ پہندے سن نا او وقت دے بعد شاماں نو بھی نصیب نہیں سی ہوندا۔ حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ بڑا قیمتی سوٹ پہنے ہیں، کسے آکھیا نبی دے پتر ہو تے ایڈے مہنگے سوٹ پاندے ہو، تواڈے نانے نے تے کدے ایڈے مہنگے سوٹ پائے نہیں سن۔ امام جعفر صادق نے بٹن کھول کے نیچے بکھائے تے بوری دا سوٹ پہنے، تھلے بوری پہنی ہے۔ فرمایا او رب نو وکھان لی پایا ہے، اے لوکاں نو وکھان لی پایا ہے۔ حضرت غوث پاک جڑی پگڑی بندے سن او 70,000 درہم دی سی۔ حضرت مولانا فیض احمد اویسی صاحب رحمۃ اللہ علیہ فرماندے نے 70,000 درہم دی۔
حضرت امام ابو حنیفہ رحمۃ اللہ علیہ جڑا کپڑا پہندے سن او بھی وقت دے بادشاہ انہوں نے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمۃ اللہ علیہ سونے دے تلے دا خصا پہندے سن سونے دے تلے دا خصا کسے آکھیا تسی نسل رسول ہو نبی دے پتر ہو آل رسول ہو سید زادے ہو ولی ہو عالم ہو تے سونے دا خصا کیوں پہندے ہو آپ نے فرمایا میں عالم ہوئی ہاں نا جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی جرات ہی نہ کرے عالم دی وجاہت ہے چور نو خیال آیا کہ میں غوث پاک دی پگڑی چڑا لواں تے ساری زندگی میری نسلاں بھی بہ کے کھاون گیاں تے بابا جی نہ نفل پڑھ دے جا رہے او دا خیال ہن بابا سوویں تے میں جاواں تے بابا کتھے سوویں بابے دی زندگی تے 40 سال دیاں راتاں جاگدیاں گزر گئیاں غوث پاک ولی نے جنہاں نے 15 سال لگاتار ایک پاؤں تے کھلو کے تے 15 سال ہر رات ایک قرآن مجید پڑھے آئے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی 15 سال ایک پاؤں تے کھلو کے ہر رات ایک قرآن پڑھے آپ نفل پڑھ دے رہے تے چور نو خیال آیا بابے تے نہیں سونا تے میں تے جاواں انہیں پکڑی چکی ٹر پیا دروازے کھل گیا تے اکھاں نبینہ ہو گئیاں واپس آوے تے ٹھیک ہو جائے دروازے وال جاوے تے نبینہ ہوئے نہ جان جوگا تے نہ رہن جوگا ان چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے تے روئی جاوے غوث پاک نفل پڑھی جا رہے تہجد دی نماز دا ویلا تے غوث پاک دینا کلی دا دروازہ کھڑکیا آپ نے سلام پھیر کے پوچھا کون باروں آواز آئی خضر علیہ السلام آیا ہائے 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 سیال شریف دا دولا حضرت خواجہ شمس الدین سیالوی رحمت اللہ علیہ آپ دے کول ایک بابا بڑی دیر بہ کے گلاں کردے رہے تے خادم چائے پانی پیا پلاوے او بابا جد ٹریا تے حضرت خواجہ شمس الدین سیالوی اپنے مرید نو فرماندے نے حضرت خضر علیہ السلام نو ویکھنے تے او بابے نو ویکھ لے اے خضر مینوں ملن آیا سی تے مرید ہاتھ جوڑ کے کہندا میں اس خضر نو کیوں ویکھاں میں اس خضر نو نہ ویکھاں جنوں او خضر ملن آیا سی گرامی قدر حضرات حضرت خضر علیہ السلام دروازہ کھڑکایا غوث پاک فرماندے نے کون باروں آواز میں خضر علیہ السلام آیا حضرت غوث پاک فرمان لگے حضور کدھر آئے ہو تے خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا ہے تے کتب دیو یاد رکھو کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے آنا حضرت خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے آپ نے فرمایا فلاں علاقے دا کتب فوت ہو گیا کتب دیو غوث پاک فرماندے نے حضور صبح آیا جے کسے مرید نو کتب بنا کے تانوں پیش کر دیواں گے تے خضر علیہ السلام فرماندے نے میں تے ٹر جاواں گا پر جو صبح تک علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے غوث پاک فرمان لگے میں ذمہ داری نہیں لیندا تے خضر فرمان لگے پھر کتب بنا کے دینا تو ہاڈی ڈیوٹی ہے دیو غوث پاک دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جے دیو منجی تھلے لکیا خضر علیہ السلام نے چور دا بازو پکڑیا فرمایا چلو کتب دی چلی ہے کہنے لگا میں تے چورا فرمایا چپ کر کے نال ٹری جا دوے غوث سے آیا ہے آیا چور سے چلیا کچھ اور کوئی نگاہ کر کے چور نے کتا بنا دیتا او چور کتا بن کے بغداد دی گلیاں چ جا رہا نالے کہندا لوگوں اس بابے دے مرید ہو جاؤ تیرا چورا نو خالی نہیں جان دیندا مریداں نو کدوں خالی جان دے دیکھ لیو بھائی گل ہن چور تو شروع ہو گئے تے پھر چوراں تے ڈاکواں دی شروع ہو گئی چلو آؤ مڑ واپس چلی حضرت پیر میرے علی شاہ صاحب فرمان لگے گاموں پیران دے آنکھیں لگنا پینا ہی انہیں آکھیا بابا جی نماز پڑھاں گا روزہ رکھاں گا حج کراں گا زکاة دیواں گا چوری میں نہیں چھڑنی آپ فرمان لگے تیری شرط ہے تے گاموں کہنے لگا جی میری شرط ہے تے پیر میرے علی شاہ فرمان لگے پھر ایک شرط میری بھی آ حضور کیڑی فرمایا جا گاموں جم جم چوریاں کر پر ایک گل دا دھیان رکھی جدوں چوری کردا ہوویں تینوں کدھر گولڑے والا پیر نہ ویکھدا ہوئے میرے سامنے چوری نہ کری تے مینوں شرمندہ نہ کری گاموں نو خیال آئے کہ بابا جی فرما رہے نے گولڑے چوریاں نہیں کرنیاں تے باہر کہنے لگا بابا جی مینوں منظور ہے
انہیں ہاتھ رکھیا تے بابا جی نے کلمہ پڑھا کے توبہ کرا کے بیعت کر کے فرمایا جا گامو گامو دروازے چ ٹریا تے پیر مہر علی شاہ فرما دے گامو شرط یاد رکھی کہنے لگا بابا جی بڑی یاد ہے گامو ٹریا گجرات پہنچا تے ادھی رات دا ویلا ہو گیا تے ہن عادتاں پیاں جاندیاں نہیں نوجوانوں گامو نے ادھی رات ویلے کمکان چ وڑیا چوری پیا کردا ہے چوری کر کے سامان چکن لگا کہندا میں ویکھ کے حیران رہ گیا اس کمرے چ پیر مہر علی شاہ نفل پہ پڑھ دے گامو نے سامان سٹیا تے دوڑیا باہر آ کے کہندا یا اللہ شکر ہے پیرا نہیں ویکھیا شکر ہے پیرا نہیں ویکھیا تھوڑی دور گیا دوسرے گھر چ وڑیا چوری کر کے سامان چکے باہر نکلن لگا دروازے چ آیا پیر مہر علی شاہ دا ہاتھ پکڑ لیا پکڑ کے فرمان لگے گامو حیا کر اوکھے میسا ویکھدا ایتھے تے پھر ویکھنا اوتے میسا ویکھدا ایتھے تے پھر ویکھنا پتہ چلیا ولی او جڑا ہر ویلے مرید لے چلا میاں صاحب دے دربار تے تسی بولے نہیں تے لے میں جانا سی اور اچھا بولو سبحان اللہ اجے میں شروع ہویا تے میرے بیلی ہن مینوں نال دے اشارہ کرن لگ پے نے چلیے بس کرو اجے نہیں جانا ٹھیک ہے تہاڈا کی جاندا ہے میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے مالی باغ دی بے مالی باغ دی مالی باغ دے راکھی کردہ پھل کچے ہون یا پکے پیر مریداں دے سر تے رہندے ان یتوں ہون جے سچے پیر مریداں دے اچھا جی دے ہنو تے بولے پیر مریداں دے بھائی پھر بولے پیر مریداں دے پھر آکھے پیر مریداں دے غوث پاک فرماندے نے میں اپنے مرید سر تے انج وسنا جی میں زمین تے آسمان وسدا ہے پیر مریداں دے سر تے رہندے ادھے تے میں احادیث عرض کرا تے الحمدللہ وقت درکار یاد ہے حضرت عمر فاروق نے حضرت ساریہ نو بھیجیا تے فرمایا یا ساریت الجبل یا ساریت الجبل یا ساریت الجبل ایک مہینے دا سفر سی درمیان ہے تے لوگاں حضرت ساریہ نو مہینے بعد پوچھیا کی بنی فرمایا اسی جنگ جت گئے آکھیا تسی ایران سو عمر مدینے سی تے تانوں آواز کیویں گئی آپ نے فرمایا رب کعبہ دی قسم ہے مینوں انج لگدا سی جویں عمر میرے موڈیاں تے بیٹھ کے پیا بولدا ہے بھائی پیر مریداں دے پھرتے رہندے پر آؤ میں تانوں مٹھی جی گل سناواں علی پور سیداں دا تاجدار حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ اثر دی نماز ویلے اپنی امی نو ویکھیا روٹیاں پئی سیدزادی ماں پکاوے کہن لگے اما جی اجازت ہوے تے چورا شریف پیراں نو ملاواں ماں سیدزادی روٹی پکا رہی ہیں فرما دیاں شاہ جی روٹی کھا کے جاؤ کڑیاں چنگیاں ماما ہوندیاں سن پتراں نو پیر خانے بھیجدیاں ہوندیاں سن کہندیاں سن جاوے پترا پیراں نو مل کے آ تسی بھی اپنی اولاداں نو کسے ولی کو لے کے جایا کرو ایمان دا پہرے دار بٹھاؤ او کو مرید گیا اللہ والے دی بار گئے تے کہنے لگا پیر جی 40 سال ہوئے نا میں مرید ہویا تے میں ملے ہی کچھ نہیں آپ نے فرمایا تو سکھ ہو گیا ہے کہنے لگا نہیں فرمایا ہندو ہو گیا اخے نہیں فرمایا مرزائی ہو گیا حضور نہیں فرمایا کو بد مذہب ہو گیا حضور نہیں بد عقیدہ ہو گیا کہنے لگا نہیں تے فرمایا چلیا 40 سال تیرے ایمان دی راکھی کردا رہیا اجے بھی کہنا میں دتا ہی کچھ نہیں مرشد ایمان دا رکھا ہوندا ہے ایمان دا پہرے دار ہوندا ہے حضرت پیر جماعت علی شاہ صاحب رحمت اللہ علیہ امی نو آکھیا امی جی چورا شریف پیراں نو میلاواں امی فرمان لگی روٹی کھا کے جائیو عرض کیتی اما جی اجازت ہوگی تے کدھر رستے چ نہ کھا لواں ماں اجازت دیتی تے ٹورے تے چورا شریف ہی چلے گئے چورا شریف ضلع اٹک دے اندر تے علی پور سیدہ نارووال سیالکوٹ پسرور دا علاقہ
تے بابا جی ٹورے ٹورے چورا شریف ہی چلے گئے. چورا شریف دے پار ایک پانی دا نالا ہے, اس علاقے دی زبان چ انہوں کسی آکھ دینے. حضرت پیر جماعت علی شاہ صاحب جے کسی تے پہنچے تے ادھر تاجدار چورا شریف فخر محمدی دا شہنشاہ حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چورائی رحمت اللہ علیہ آپ بھی کسی تے آگے. مرید نے مرشد دی قدم بوسی کی تھی تے بابا جی حضور فرماتے نے جماعت علی بھوک لگی ہے؟ آپ نے عرض کی تھی حضور بھوک تے بڑی لگی ہے. بابا جی نے بغل چو دو گرم گرم روٹیاں دے کے فرمایا لے جماعت علی روٹی کھا لے. پیر جماعت علی شاہ فرماتے نے روٹی کھائی جاواں کسی دا پانی پیوی جاواں, نالے خیال آیا کہ چلہ کوئی نہیں تندور کوئی نہیں. بابا جی گرم روٹیاں کتھوں لے آئے؟ بابا جی فرمان لگے جماعت علی کی پیا سوچنا ہے. عرض کی دی لج پالا سوچنا گرم روٹیاں کتھوں آ گئیاں؟ فرمایا چپ کر کے کھائی جاؤ, ایک کدھروں نہیں آیاں جڑیاں ماں دیاں پک دیاں چھڈ آیا سا میں اوہی جا کے لے. پیر مریداں دے سر تے رہندے. واہ لو جی کرما والا شریف دی فرمائش آئی کہ انہوں نے بھی ایک گل سناؤ. میں ایک دن حافظ جی نے گل سنا رہے سا کہ میں تے حافظ ناظم صاحب کٹھے بابا جی حضور تاجدار چورا شریف اپنے بابا جی کول بیٹھے. آپ فرماندے نے حضرت بابا جی پیر سید اسماعیل شاہ صاحب بخاری کرما والے پگڑی نہ بڑی ڈھیلی جی باندھے سن, بالکل کوئی سنوار کے نہیں. ایک دن غلام نے عرض کی تھی حضور لوگ ایڈیاں سوار کے پگڑیاں باندھے ہو, تسی بس این جی کپڑا لپیٹ لیندے ہو, تو تسی بھی ذرا سوار کے بنیا کرو. تے آپ دی آنکھاں چتھرو آگے تو رو کے فرمان لگے کسے ماہی نو انج بنی ویکھی سی, کسے ماہی نو انج بنی ویکھی سی. پتہ لگیا او پڑھ کے نہیں سن کر دے, او تک کے کر دے. ایویں نہیں پیر میر علی شاہ نے فرمایا اس صورت نو میں جان آکھاں, انہاں اس صورت نہیں آکھیا اس صورت نو آکھیا. پتہ لگیا او کوئی لکھ دے سن تے سن کے نہیں یار نو ویکھ کے لکھ کے کہندے سن اس صورت نو میں جان آکھاں کہ جانے جہان آکھاں. میری ملت نوجوانوں آؤ آخری گل سنو تو اجازت. افغانستان دا شہر کابل تے کابل دی گلی وچ ایک بابا پہ گزردا نقش بندیاں دا امام تے پیشوا حضرت سیدنا و مولانا و اولانا حضرت شیخ بہاؤالدین نقش بند بخاری رحمت اللہ علیہ. او نقش بند ایک دن گزر رہے تے ایک کمیار برتن پیا بناوے تے آپ کول کھلو کے دے برتن وال توجہ کرن. جیڑے برتن وال توجہ کرن او برتن جدو اتارے تو دے لکھیا ہوئے اللہ ہو. اللہ دا آواز آیا میں کلی اے فقیر دی وچ. او کمیار واہ کدے تسی میرے نال رل جاندے تے گل ہور دی ہور ہو جانی سی. گرامی قدر حضرات اس کمیار نے جدو دیکھا نا کہ بابا نگاہ کردہ تے پانڈیاں تے اللہ ہو لکھیا ہوندہ ہے. کہندہ اے نقش بند عالم نقشے میرا ببند, نقشے چنا ببند کے گویند نقش بند. کہنے لگا جے مٹی دے پیالے تے لکھ سکنا تے میں بھی مٹی دا بنیا تے میرے تے بھی لکھو. خواجہ صاحب نے نگاہ کی تھی تو دل تبھی اس میں اللہ لکھ دیتا. اس دن تو مشہور ہو گئے نقش بند, یعنی جدے دل تے آپ اشارہ کر دینے تے نگاہ کر دینے تے دل تے اس میں اللہ ذات نقش کر دینے. کابل دی گلی چو گزرے بخارا شریف تو آئے تبلیغ کرن واسطے. کافران دی ایک چھوٹی جی بچی صبح دودھ لین بازاری چو آئی تو انہیں ویکھیا رش بڑا لوگ کٹھے نے تے بچیاں نو بھول جاندہ گھرو کام کڑے آئے سا رش ویکھ کے. بچی قریب آکے کہ بابے نو پوچھ دی تھے کی ہے تے بابا جی کہنے لگے ساڑھے پیر آئے ہوئے نے. اچھا بے مرشدے نو کی پتا ہوئے پیران والے دا
کہ پیراں والے کیڑے سرور وچ رہندے نے. اچھا جڑا پیراں والا وہ بولے سبحان اللہ. جنوں لگدا ساڈے پیر آئے ہوئے نے وہ بولے سبحان اللہ. بھائی ذکر حبیب کم نہیں وصل حبیب سے. جنوں لگدا میں ذکر کرنا تے بابا جی آئے ہوئے نے وہ بولے سبحان اللہ. کہنے لگا بیٹی ساڑھے پیر آئے نے. بچی کافرہ دی انہوں پتہ نہیں پیر کی ہوندہ تے مرید کی ہوندہ. کہنے لگی بابا جی پیر کی ہوندہ ہے. بابا جی کہنے لگے آ بیٹی میں تینوں بکھاما. انہیں انج کر کے حضرت بہاؤدین نقشبند بخاری والی اشارہ کیتا. کہنے لگے بیٹی او پیر ہوندے نے. بچی نے جدو حضرت خواجہ صاحب دا چہرہ ویکھیا تے ایڈا سونا بابا. بچی دوڑ کے قدمی لگی تے کہنے لگے بیٹے سونیا بابیا تو کون ہے؟ فرمایا بیٹی میرا نام بہاؤدین نقشبند بخاری ہے, بخارا شریف تو آیا. بچی کہہ لگی لوگ کیوں جمع نے؟ فرمایا بیٹی یہ میرے مرید نے, میں پیرا میری زیارت کر رہے. بچی کافرہ دی کہہ لگی بابا جی مرید کی ہوندہ تے پیر کی ہوندہ ہے. بابے نے ایک کو جملے چی سارا تصوف بیان کر دیتا. فرمایا بیٹی جدو کسی دے مرید ہو جائیے نا پھر زندگی چکا دے اوکھا پارا بیلاوے تے آواز ماریے تے پیر کم آ جان دینے ہے. بچی چھوٹی ساری کافران دی کہہ لگی بابا جی اوکھا ویلا تے آ ہی جاندہ ہے تے منوں بھی مرید نہیں بنا لیندے. بابا جی نے کلمہ پڑھا کے مسلمان کر کے بیعت کر کے فرمایا جا بیٹی تو مرید نہیں تے میں تیرا پیر. بچی جدو ٹورن لگی تے کہنے لگی بابا جی اوکھا ویلا آیا تے بلاواں گی تو پھر آؤ گے نا. فرمایا ہاں بچی کدے اوکھا ویلا آیا تے بلاویں پھر اسی آ جاواں گے. بچی گھر چلی گئی. بابا جی بخارا شریف چلے گئے. سائیاں دی نظر سولی ہوئے تے رب عروج بڑے دیندہ ہے. بابا جی دی نگاہ ہوئی تے بچی نو بادشاہ دے محل چ نوکری مل گئی. چند دنہ چ بچی سارے نوکران دی سردار ہو گئی. باقی نوکران حسد کیتا کہ بچی ساڑی سردار ہو گئی تے انہوں نوکری تو معزول نہ کریے. بادشاہ دا ہیریاں دا ہاتھ چوری کر کے بچی دا نام لگا دیتا. چھوٹیاں گمائیاں نہ بچی دا جرم ثابت ہو گیا. بادشاہ نے بچی نو سزائے موت دے دیتی کہ بچی نو محل دی اوپر والی چھت تے لے جاؤ تے جا کے نو تھکا مار دیو. بچی روبے تے کرلاوے تے کہے میں چوری نہیں کیتی, میں پیراں والی ہاں, میں چوری نہیں کیتی. پتہ چلیا جڑے پیراں والے ہون او چوریاں او نمازاں نہیں چھڑ دے. او جڑے پیراں والے ہون او جھوٹ نہیں بول دے. گل سائیاں تک جانی ہے نا. پھر سائیاں نو میں نے بج دن کہن لگی میں پیراں والی ہاں, میں چوری نہیں کیتی. پر بچی دی سنن والا ہی کوئی نہیں. اور لادا والے جو صدا دا ویلا آیا نا تے بچی دی اکھیاں تے پٹی بن دیتی گئی. بچی نو پٹی بن کے تے محل دیاں سیڑیاں چڑھاما لگے تے بچی نو روندیاں بابا یاد آ گیا. بابے آکھیا سی کدے اوکھا ویلا آیا تے آواز ماری. کہ لگی آواز مارا تے عقل کہہ لگی آواز تے مارے تے بابا تے بخارا شریف چلا گیا تے بخارے تو اتھے کمیں آوے گا. تے عشق نے راہبری کی تھی تے آکھیا تو آواز تے مار, تو آواز تے مار. نوجوان بچی مار دیا سیڑیاں چڑھ دیا نالے بخارے والوں نے چہرہ کر لیا. بخارے وال چہرہ کہر کے کہنے لگی بے بابا ایک باری آ جاؤ, بے بابا ذرا جلدی آ جاؤ, میری جان چلی آیا جاؤ. نالے سیڑیاں چڑھ دیا نالے آوازہ مار دیا. کہنے لگی بابا ایک باری آ جاؤ, تو یہ کیسی بلائی میں آواگا. کہنے لگی بابا میری جان چلی آیا جاؤ. کہنے لگی بابا جی اج نہ آیا ہوں لوکا میں نے مارنے نے سنیا دا پیر کوئی نہیں. نالے آوازہ مار دی نالے سیڑیاں چڑھ دی. کہنے لگی بابا جان چلی آیا جاؤ. بچی مال دی چھت پہ آ گئی. اجے بھی بابا نہیں آیا. انہیں بخارے والے چہرہ کیتا. کہنے لگی ایک باری آ جاؤ, یہ ایک باری آ جائے تیرا جاندہ کچھ نہیں میرا کم بن جاندہ. اجے بھی بابا نہیں آیا. ظالمہ بچی نہ دھکا مارے آؤ. بچی چھت تو زمین والے آ رہی. انہیں آخری باری چیخ ہماری. کہنے لگی ہونا تیرا آ جاؤ. بابا نہیں آیا. بچی چیخ مار کے بیہوش ہو گئی. تک تو زمین پہ ڈگن لگی. کسے دے ہتھاں نے چک لیا ہے. بچی نے پٹی کھول کے دیکھے آؤ. اگے خواجہ بہاؤدین کھڑے نے. کہنے لگی بابا بخاری ایڈی جلدی کیویں آ گئے ہیں؟ فرمایا بیٹی تو مرید نہیں ہے, میں پیر آؤں. کہ تو چپارے تو آ سکنی ہے پھر میں بھی بخارے تو آ سکنا. پتہ لگیا پیر مریداں دے سر تے رہندے. پیر باہو نے فرمایا
اچھا پیر باہو نے فرمایا فرماتے نے سہ کواں تے میرا مرشد وسے مینوں وچ نگاہ دے رکھے ہو لو حافظ ناظم صاحب سے کہندے نے سنا دیو اونج سنا دیواں پھر نہ ایڈی ڈلی سبحان اللہ سنایا جاندا ہے تسی بھی زور لگاؤ تے بولو سبحان اللہ آپ ارشاد فرماتے ہیں کامل مرشد ایسا ہووے جیڑا دھوبی وانگن چھٹے میل اتھی کر دے وے وچ ذرا میل نہ رکھے میرا مرشد ویسے مینوں وچ نگاہ دے رکھے